اللہ کلا جہانہ دا ہے مالک او دے حکم دی سب تعمیل کر دے او دے اگے ہی ارزان دن راتی سب حاکم محکوم وکیل کر دے اور جدی چاہوے عرض منظور کر لے جدی چاہوے رد اپیل کر دے او دے اگے کوئی نہیں بول سکدا جی میں چاہوے رب جلیل کر دے او دے اگے کوئی نہیں بول سکدا ہاں جی بابا جی او دے اگے کوئی نہیں بول سکدا جی میں چاہوے رب جلیل کر دے جو چاہوے تے جمدے مار سٹے حاجی صاحب جو چاہوے تے جمدے مار سٹے او چاہوے تے عمر طویل کر دے جو چاہوے تے بیڑیاں صورتاں وچوں پیدا سونے حسین و جمیل کر دے جو چاہوے تے بیڑیاں صورتاں وچوں پیدا سونے حسین و جمیل کر دے جو چاہوے تے فلک دی چھت اتے تارے تارے دی روشن کندیل کر دے جو چاہوے تے بداں تو بداں لیوی جنت جان دی پیدا سبیل کر دے جو چاہوے تے بداں تو بداں لیوی جنت جان دی پیدا سبیل کر دے جو چاہوے تے موسیٰ نو پار کر کے جو چاہوے تے موسیٰ نو پار کر کے غرق ظالم فرعون وچ نیل کر دے جو چاہوے تے رکھ کے ہیٹھ دنبا چھوری ہیٹھوں پر اسماعیل کر دے جو چاہوے تے بردن سلام کہہ کے ٹھنڈی ٹھار اور نارے خلیل کر دے جو چاہوے تے اپنے محبوب نو کر پیدا اپنی عظمت دی روشن دلیل کر دے جو چاہوے تے اپنے محبوب نو کر پیدا اپنی عظمت دی روشن دلیل کر دے جو چاہوے تے اپنی نال قدرت غالب ہاتھیاں تے ابا بیل کر دے جنو چاہوے و عزتہ بخش دیوے حافظ جنو چاہوے و ذلیل کر دے اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہ ہر دا اور رحمت دا دریا الہی ہر دم وگدہ تیرا جے ایک قطرہ بخشے مینو کم بڑھ جاندہ میرا اور ایک اللہ کے ولی پیر سید وارث شاہ آپ فرماتے ہیں وعدہ لا شریک ہے رب ساڈا پردہ پوش ننگ ملنگیا دا پتھر وچو پال دا کیڑیاں نو ٹورا ٹور دے لولیاں لنگیا دا چنگیاں نال تے ہر کوئی پیار کردہ حامی کوئی نہیں گندیاں مندیاں دا وارث شاہ اساں فقیران دی کیویں گزر ہوندی جے رب ہوندا صرف چنگیاں دا وارث شاہ اساں فقیران دی کیویں گزر ہوندی وارث شاہ اساں فقیران دی کیویں گزر ہوندی اور حاجی صاحب بڑا نصیحت والا شعر ہے آپ فرماندے نے چڑھ دے سورج ڈھل دے ویکھے بجھے دیوے بل دے ویکھے جنہ دانا جگ تے کوئی ہووے پتر پل دے ویکھے چڑھ دے سورج ڈھل دے ویکھے بجھے دیوے بل دے ویکھے جنہ دانا جگ تے کوئی او بھی پتر پل دے ویکھے لوکی کہندے دال نہیں گلدی میں تے پتھر گل دے ویکھے لوکی کہندے دال نہیں گلدی بابا جی لوکی کہندے دال نہیں گلدی میں تے پتھر گل دے ویکھے اور او دی رحمت نال بندے پانی اتے چل دے ویکھے او دی رحمت نال بندے او دی رحمت نال بندے ہاں ہاں بابا جی او دی رحمت نال بندے پانی اتے چل دے ویکھے اور ایک جگہ دیا فرماندے نے کہ رب رب کرتے بڑھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج قرآنہ لبا تے کر سجدے ہارے بندے رب تا تیرے اندر وسدا وچ قرآن اشارے بلے شاہ رب اس نو ملدا جڑا یار تو تن من وان نعرہ تکبیر لگدا لنگر آلے نہیں کیتا رڑ کے محفل کو بات کر دیتا ہے جوان بندہ بولے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تسی مینو جان دیو جی حالے تک نہیں جان دیو تو تھوڑی مرضی ہے تے بلا میں تھوڑو لینا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ
DJ یوسف ساؤنڈ سسٹم جڑاوالا کے ایک عظیم نام عظیم کام دعا کرتا ہوں کہ خالق کائنات ہمارے برادر مکرم جناب محترم محمد یونس صاحب اور ان کے بھائی جناب محترم محمد یوسف صاحب اللہ تعالیٰ ان کے کاروبار میں مزید برکتیں رفتیں عطا فرمائے اور ہم سب کے لیے آج کا یہ پروگرام خالق کائنات اپنے حبیب کی زلف امبرین کا صدقہ ذریعہ نجات بنائے بلا تاخیر و تحویل۔ آج کی بزم پاک کے اندر میں تلاوت قرآن مجید فرقان حمید کے لیے جناب عزت مآب محترم قاری القرہ زینت القرہ نجم القرہ جناب محترم قاری محمد اعظم نعیمی صاحب آپ مظفر گڑھ میں آپ سے ملتمس ہوں تلاوت قرآن مجید فرقان حمید سے آج کی بابرکت محفل پاک کا آپ آغاز فرمائیں گے۔ آپ محبت برائے کہ نعرہ لگائیے انشاءاللہ قاری صاحب مائک میں ان کے حوالے کر رہا ہوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔